الحمد صلی اللہ علیہ وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة بند رہے وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم، اللہ
علیم بذات الصدور الحی القیوم ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام جاں سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیہ امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تواڈے پیر و مرشد ساری انسانیت دے ہادی و رہبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، رب العالمین نے دنیا دے اندر انساناں نو پیدا فرمایا ہے۔ پیدا فرمانے دے بعد اللہ نے انسان نو سوچنے سمجھنے دی صلاحیت عطا فرمائی اور انسان نو ہر دو رستے متعارف فرما دیتے، ایک رستہ اچھائی والا، ایک رستہ برائی والا، تاکہ انسان یہ فیصلہ کر سکے اما شاکرا و اما کفورا کہ انسان نے رب دا شکر گزار بننا ہے یا رب العالمین دا نافرمان بننا ہے۔ حضرات، اے دنیا جو انسان دے واسطے دار العمل دے نال دار الامتحان بھی ہے، قدم قدم تے آزمائشاں اور ابتلاءات امتحان انسان دے سامنے آندے نے، لیکن کامیاب اور کامران او بندہ ہے کہ جیڑا دنیا دے انہاں امتحاناں دے اندر رب العالمین دے کولوں ثابت قدمی دا سوال کردہ رہے، اور کامیاب او بندہ ہے کہ جیڑا دنیا دی اس عارضی زندگی نو اللہ دے حبیب علیہ السلام دے حکمہ دے موافق اور مطابق گزار دے، اور جیڑا اپنی زندگی دا مطمع نگاہ اے بنا لے کہ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی، جیڑا قرآن و سنت دے مطابق اپنی زندگی اللہ اور اللہ دے رسول علیہ السلام دا غلام بن کے گزار دیندہ ہے، انج سمجھو کہ او رب العالمین دے مقربین دے وچ اپنا نام درج کروا لیندہ ہے، اور انہاں نو قرآن اولیاء الرحمن دے نام دے نال موصوف فرما کے تو ساڈے سامنے پیش فرما دیندہ ہے۔ حضرات، دو ہی قسمہ انسانہ دیاں، ایک رب دے نافرمان جیڑے دنیا آخرت دے اندر ذلیل تے رسوا ہوندے نے، تے ایک رب دے تابعدار جیڑے دنیا دے وچ بھی عزتاں پا کے رب دے ولی بن جاندے نے، اللہ دے پیارے تے محبوب بن جاندے نے۔ اور میں انشاءاللہ الرحمن اج 12 ذی الحجہ 1439 ہجری بامطابق 24 اگست سن 2000
2018 دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اونا اولیاء کرام علیہم الرحمن اونا دی عظمت اور اونا دی شان دا تذکرہ کرنا چاہنا کہ اونا دے کیڑے اعمال محبوب نے جنہ دی وجہ تو ایک انسان رب دا ولی بن جاندہ ہے۔ دعا کرو اللہ منو تو انوی اپنا ولی تے اپنا دوست فرما لین، اور او دے واسطے طریقہ کار کی ہوندہ ہے۔ قرآن نے اعلان فرمایا، آواز ہوندیے اللہ فرمان دینے، لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم۔ تے اگلی گل، اللہ ولی الذین آمنوا، کون اولیاء الرحمن؟ اللہ تو اڈے ولی جتھے جتھے لیٹے نے انہاں تے اپنیاں رحمتاں فرما دینا ہے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ دو قسم دے ولیاں دا قرآن تذکرہ فرما رہے ہیں، سنیے اللہ دا قرآن۔ اللہ فرمان دینے لا اکراہ فی الدین، لوگو دین دے اندر سختی کوئی نہیں، دین دے اندر جبر کوئی نہیں، دین دے اندر مشکل کوئی نہیں۔ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی۔ لوگو جنہیں رب دی من لئی تے شیطان تو دشمنی کر لئی، جنہیں رحمان دے نال یاری لا لئی تے جنہیں شیطان دے نال ویر پا لیا، اوہی بندہ کامیاب ہے تے او بندہ اللہ ذوالجلال دا ولی ہے۔ تے رب ولی کنہ دے؟ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والیاں دے ولی نے۔ رب ایمان والیاں نو اپنا دوست بنا لیندے نے، رب ایمان والیاں نو اپنا ولی بنا لیندے نے۔ کون اولیاء الرحمن؟ قرآن دا دوسرا مقام سورہ یونس سے اندر اعلان، جدو بندہ رب دا ولی ہو جائے نا پھر آواز ہوندی ہے اللہ ان اولیاء اللہ۔ اللہ میں کتاب و سنت دے وچوں اج جنہ ولیاں دے اعمال دا تذکرہ اپنے انہاں معزز سامعین اور سامعات دے گوش گزار کرنے دا ارادہ رکھنا۔ میرے مالک خطبہ جمعہ دیاں انہاں قبولیت والیاں گھڑیاں دے اندر تو اڈا فقیر تو اڈی بارگاہ دے اندر التجا کردہ ہے، اللہ سانو سارے آنو تے ساڑیاں آن والیاں نسلانو اپنے انہاں ولیاں دے نقشے
قدم تے چلنے دی اللہ توفیق عطا فرما دینا تے اللہ سانو اولیاء کرام دی سچی محبت نصیب فرما دینا اللہ ولی الذین آمنوا تے رب جنہ دے ولی بن جن الا ان اولیاء اللہ اللہ دے جڑے ولی تے دوست ہو جن جڑے رب دے پیارے تے لاڈلے محبوب ہو جن لا خوف علیہم انہاں نو کسے قسم دا خوف نہیں ولا ہم یحزنون رب دے ولیاں نو ڈر بھی کوئی نہیں رب دے ولیاں نو خوف بھی کوئی نہیں اور کیڑے رب دے ولی انہاں دیاں خصلتاں کی ہوندیاں نے لوگوں کون رب دے ولی انہاں دیاں نشانیاں کی ہوندیاں نے میں پھر قرآن دے کولوں پوچھیا قرآن اعلان فرما رہے ہیں الذین آمنوا کہو سبحان اللہ اللہ دے ولی کون نے اللہ الذین آمنوا وکانوا یتقون رب دے ولی لوگوں ایمان لے آنے والے رب دے ولی لوگوں رب دے کولوں ڈرنے والے اندے نے لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم ولیاں دا مقام ہے ذالک هو الفوز ذالک هو الفوز رب دے ولیاں نو ڈر بھی کوئی نہیں رب دے ولیاں نو خوف بھی کوئی نہیں رب دے ولی اللہ دی توحید دا اعلان کرنے والے رب دے ولی اللہ دی توحید تے جانا نے چھاور کرنے والے رب دے ولی تے رب دے ولیاں دے عمل کیسے محبوب ہوندے نے کدے سورہ کاف پڑھو اللہ نصیب فرما دینا سبحان اللہ اصحاب کاف رب دے ولی نوجوان لڑکے نے وقت دے بادشاہ دے نال ٹکر لیندے نے آندے نے مر جاوانگے رب دی توحید دے نال اسی شرک نہیں کرانگے اے اللہ دے ولی ایتھوں نکلے ایک غار دے اندر جا کے پناہ لیندے نے تے رب نے انہاں نو اوتے سلا دیتا سبحان اللہ رب دے ولی ساؤں گئے تے کنی دیر 309 سال ستے رہ سو ہن تو انہوں بھی پتا کہ بندہ ستا ہوئے تے انہوں اپنے حال دی کوئی خبر نہیں ہوندی لیکن رب دے ولیاں دا مقام ہے وے کہ ولی ستے نے سبحان اللہ تے رب فرماندے نے سورج چڑھنا ہوندا نا تے رب فرماندے نے او سورج جدوں چڑھنئی اودوں وی تے جدوں ڈبنئی اودوں وی اس غار دے کولوں پراں ہو کے لنگی ایتھے میرے ولی ستے ہوئے نے سبحان اللہ تے لیٹیاں لیٹیاں بندے تھک بھی جاندے نے تے اے ولی 309 سال تک ستے رہے تے ہن اینا ولیاں نو خبر نہیں تے اللہ فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ میرے ولی ستے ولیاں دیاں سائیڈاں بھی بدلنا وا تے میں رب بھی بدلنا وا سبحان اللہ اے اللہ دے ولی ہویا کرتے ہیں اولیاء کرام دے محبوب اعمال کون سے اج دے خطبہ جمعہ دا عنوان ہے رب دے ولی توحید والے ہوندے نے
اللہ دے ولی شرک نہیں کرتے. اگے چلیے قرآن اعلان کر دے ایمان والے تے تقوی والے. تے جیڑی آیا مبارکہ سورہ المائدہ دی میں خطبہ دے اندر تلاوت کی تھی. اللہ فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. لوگو اللہ بھی تواڈے ولی، میرے نبی بھی تواڈے ولی، تے ایمان والے بھی تواڈے ولی نے. کون ایمان والے ولی؟ الذین یقیمون الصلاۃ. لوگو رب دے ولی نمازی ہوندے نے. بولو رب دے ولی. افسوس یہ ہے کم علمی دی وجہ تو اج جدوں لفظ ولی بولیا جاندہ نا تے ساڑھے ذہن دے وچ جڑا کانسیپٹ ہوندہ ہے وہ اے ہوندہ ہے اسی ولی سمجھنے ہیں جنہیں کدے نماز نہ پڑھی ہوئے، جنہیں کدے وضو نہ کیتا ہوئے، جنہیں کدے غسل نہ کیتا ہوئے، جس بد نصیب نے کدے رب دے اگے جھک کے نہ ویکھیا ہوئے، جنہیں اپنے آپ نو زنجیران دے وچ جکڑیا ہوئے. اسی آنے او جی ولی جا رہے ہیں. اللہ ولی کون ہے؟ الذین یقیمون الصلاۃ. میں اینا ولیاں دا معتقد ہاں. ایسے ولی دے پیران دی خاک میریاں اکھاں دا سرما اور اے ہو جائے ولی دی جتی مل جائے خدا دی قسم میں اپنے سر دا تاج بنا لوا. ولی نمازی ہوندے نے. سبحان اللہ. یاد آیا پیر عبدالقادر جیلانی سب کہو رحمت اللہ تعالی. اللہ اپنے نبی دی آل دے اس عظیم فرزند اور اللہ اپنے اس محبوب ولی دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دینا. بغداد والے بزرگ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ ایسے ولی ساڑیاں اکھاں دی زینت اور ساڑے سر دا تاج. پیر عبدالقادر جیلانی رات دا وقت تے نماز پڑھ رہنے. اے ولیاں دے عمل ہوندے نے. نماز پڑھ دیاں کمرے دے اندر روشنی ہو گئی. اچانک تے ایک آواز آئی. سانوں تے آواز نہیں بھی آئی تے اسی پھر بھی ستے ہی رہنے ہیں. سانوں نماز پڑھنی نصیب نہیں. اللہ اس قوم نو نمازی بنا دے ہو. پیر صاحب نماز پڑھ رہے ہیں. کمرے دے وچ روشنی ہو گئی تے ایک آواز ہوندی عبدالقادر بس کر آسان تیرے تو نماز نو معاف کر دیتا ہے. ساڑھے ورگا ہوندہ تے لڈیاں پاندہ. تے پیر عبدالقادر جیلانی نماز دے اندر ہی سوچ دینے اللہ نماز تے جس نبی تے اتری ساری زندگی نبی نو بھی معاف نہیں ہوئی. میں کہوں نہ کہ میرے تے نماز معاف کر دیتی جائے. سمجھ گئے کہ اے پائیا دوسرا ہے. اے او دوسرے ہیں شیطان بندے دا دشمن پیچھا مول نہ چھوڑے جمن سیلے مرد عطائی اتے تو مکھ نہ موڑے
پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ رب دے سچے ولی نماز دے اندر ہی سوچ دینے اللہ نماز تے میرے نانا تے میرے نبی نو معاف نہ ہوئی تے میں کھاؤ نہ کہ میں نو نماز معاف ہو جائے سمجھ گیا کہ شیطان بے ایمان حملہ کر گیا شیطان ہوندہ نماز پڑھنے والے کو لیے جڑے نماز نہیں پڑھ دے او تے گئی شیطان دی فرنچائز دا کم کر دینے پہ اونا کل شیطان کی لینا انہیں پیر عبد القادر جیلانی نماز سے اندر کھڑے تے آندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم لا حول ولا قوت الا باللہ العلی تے اینج کر کے نا کھبے پاسے ہلکا جیا تھک دیتا حدیث کا مسئلہ ہے کہ نماز کے دوران اگر کوئی غلط خیال آ جائے تو کھبے پاسے منہ کر کے 3 باری دل چاؤز بلا پڑھ کے تے تھک دیا کرو ہن شیطان نو اپنے منہ دی پہ گئی شیطان ٹرن لگا تے ایویں نہیں جاندا یہ دا دل کردہ کہ جنہیں وار کر سکنا ہو رہے کوئی ایک تے چل ہی جائے ٹردہ ٹردہ اندہ ہے عبد القادر اج تیرے علم نے تینوں میرے تو بچا لے ہے اللہ اکبر میں سمجھنا کوئی میرے ورگا ہندہ تے اندہ واقعی کمال میرا علم ہے اللہ میری توبہ اللہ غرور تے تکبر تو محفوظ رکھنا عبد القادر تیرے علم نے اج تینوں بچا لیا تے پیر عبد القادر اے نے اللہ دے ولی پھر فرمان لگے اعوذ باللہ من الشیطان الرجیم اور دفع ہو جا منو میرے علم نے نئی عرشاں والے رب نے تیرے تو بچا لے آئے الذین یقیمون الصلاۃ اے ولیاں دے عمل لوگو ہندے نے اللہ سانو 5 وقت دا نمازی فرما دین یقین کرو مبالغہ نہیں کرنے لگا اس دور دے وچ اگر کوئی 5 ویلے با جماعت آکے مسجد دے وچ رب دے اگے سجدہ کر لیندہ تے سمجھو کہ وہ رب دا ولی زمین تے پھر رہا ہے اگر نمازی ولی نہیں تے کون ولی ہو سکتا ہے عرض کر رہے ہیں صاحب کہ اولیاء دے کیڑے عمل سنجنہ دی وجہ تو رب دے ولی اللہ دے دنیا آخرت دے وچ محبوب تے پیارے بن گئے اللہ قرآن اعلان کر دے الذین یقیمون الصلاۃ رب دے ولی لوگو جڑے نماز نو قائم کرنے والے اور نماز دا حال کی ہوندہ دوسرا مقام فرمایا تا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون رب دے ولیوں نے جڑے راتاں نو اٹھ جاندے نے اوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی سونے رب دے اگے رونے دی او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد سنا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو رب دے ولی لوگو توحید والے دوسری بات عرض کی تھی رب دے ولی 5 وقت دے نمازی تیسری بات عرض کر دیا رب دے ولی راتاں نو اٹھ کے رب دے اگے ہاڑے مارن والے اللہ اکبر اللہ تہجد دا اٹھنا نصیب فرما دین آمین کہہ دیو اے اللہ دے ولی ہوندے نے کہ جڑے اپنیاں راتاں بھی رب دے اگے رو کے گزار دینے میں اکثر عرض کیتا کرنا وقت دا بادشاہے تے گزر رہے تے ویکھے راہ دے اندر رب دا ایک ولی ستا ہوئے تے بادشاہ کہن لگا
اوفو انہاں لوکاں دی بھی کی زندگی غریباں فقیراں دی۔ خیر بادشاہ چلا گیا، جا کے سو گیا۔ صبح ہوئی تے رب دے ولی نو اپنے دربار دے وچ بادشاہ بلا لیندا ہے، آندا ہے او سنا ولیہ درویشا تیری رات کنج دی گزری؟ تے رب دے ولی اگوں آندے نے بادشاہ ادھی رات تیرے ورگی تے ادھی رات تیرے نالوں بھی چنگی گزری ہے۔ بادشاہ بڑا حیران ہویا، آندا ہے او مینوں سمجھ نہیں آئی، میرے ورگی رات تو زمین تے ننگے آسمان تلے ستا سیں تے میں رات گزاری مولٹی فون تے میرے سجے کھبے باڈی گارڈ تے نوکر چاکر تے میری خواب گاہ تے میرا شاہی محل، میرے ورگی رات کس طرح؟ تے فقیر گل بڑی ڈونگی کر گیا۔ رب دا ولی آندا بادشاہ سلامت جدوں سو جائیے تے ستے سارے ہی برابر، بولو ستے سارے ہی، اور تسی تے نہیں ستے، جاگ کے بولو ستے سارے ہی۔ جدوں سو جائیے پھر پاویں کوئی ننگے فرش تے ستا ہوئے تے یہاں بیڈ تے ستا ہوئے۔ بادشاہ کہنے لگا اچھا درویشہ آ گل تے مینوں سمجھ آ گئی ہے، تے تو انہیں میری باقی دی ادھی رات تیرے نالوں چنگی گزری، اے کیویں؟ تے رب دا ولی آندا بادشاہ تم باقی دی ادھی رات بھی سو کے گزاری تے میں باقی دی ادھی رات رب دی راہ دے وچ رو کے گزار دیتی۔ ہوا لذتی رات قیام اندر نشیوانی ساکی اس جام اندر۔ اللہ تہجد اٹھنا نصیب فرما کے اپنا ولی بنا لینا۔ اے رب دے ولی، اللہ اکبر کبیرہ، اے تے رب دے بندیاں دی میں گل سنا رہے ہیں نا، مینوں بصرے دی ایک رب دی ولیہ یاد آ گئی جنہاں نو لوگ رابعہ بصری رحمہ اللہ دے نام تو جان دے نے۔ او عورت ہون دے باوجود اے میری عزیزہ میری او بیٹیو بہنوں، اج تسی اپنے گھر دے کم کاج دی خاطر نمازاں چھڈ دیندیاں جے، اج اپنے بچیاں دی خاطر نمازاں دی کوتاہی کر دیندیاں جے، اج اپنے سسرال راضی کرنے دی خاطر نمازاں چھوڑ دیندیاں جے، اج خامد دی خاطر فرضی نمازاں چھوڑ دیندیاں جے۔ میری عزیزہ ایک وقت آن والی جدو تیرے چہرے تے کفن دیاں تین تین چادراں پہ جن گیاں تے پھر تیرا حال اے ہوئے گا، ہائے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے لکھے آسی، اور جاندی واری ڈراؤنا بنے ہو تینوں ہاتھ نہیں لاندے ڈر دے، جنہ لئی تم پاپ کمانا ہے کتھے نہیں ہو کر دے۔ جیس اولاد دے پیچھے میری بہن تو آج نمازاں چھوڑ دی جا رہی ہیں، ایک وقت آئے گا اے تیری اولاد تینوں مٹی دے سپرد کر آئے گی تے تینوں رب دی بارگاہ دے وچ جواب دینا پائے گا۔ اللہ اکبر، ایوی تے ایک عورت ہے خاندان والی، گھر بار والی، خامد بچیاں والی، رابعہ بصری شادی نماز پڑھ دیاں تے اپنے خامن دی خدمت دے وچ عرض گزار ہو جاندیاں، اے میرے سر دے تاج، اگر تو اڈا حکم ہوئے تو اڈے ہر حکم دے واسطے میں حاضر، تے اگر تو اڈی اجازت ہوئے تے رابعہ اپنی رات رب دی راہ دے اندر قیام دے وچ نہ گزار لوے۔ سبحان اللہ، الذین یقیمون الصلاۃ، اے رب دے ولیاں دے عمل ہوندے نے، رب دے ولی شب زندہ دار ہوندے نے، اللہ سانو بھی توفیق عطا فرما دے۔ سبحان اللہ، اگے چلیے، ولیاں دی لوگو چوتھی علامت، ولی جھوٹ بولو بول دے، ولی جھوٹ نہیں بول دے۔
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والے اور رب دے کولوں ڈر جاؤ تے سچ بولیا کرو، اللہ سچ دی توفیق نصیب فرما دیں۔ اللہ موتا امام مالک دے وچ حضرت صفوان بن سلیم رضی اللہ عنہ تو ایک روایت ہے، جس چیز نو اسی بالکل ہلکا لینے نا، صبح تو شام تک پتہ نہیں میں تے تسی کنے کو جھوٹ بول دینے، اللہ سانو معاف فرما دین۔ مذاق دے وچ جھوٹ، حضرت صفوان فرماندے نے نبی علیہ السلام دے کولوں ایک سوال ہویا، پوچھیا گیا اللہ دے نبی مومن بزدل ہو سکتا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں مومن بزدل ہو سکتا ہے۔ اچھا اللہ دے نبی مومن بخیل ہو سکتا ہے؟ فرمایا ہاں مومن بخیل بھی ہو سکتا ہے۔ جڑے پیسے رب نے دیتے نے نا، سانو دعا کریا کرو اللہ اپنی راہ چ خرچ کرن دی بھی توفیق نصیب فرما دین۔ ہاں مومن بخیل بھی ہو سکتا ہے۔ پوچھے آگے اللہ دے نبی جی مومن جھوٹا بھی ہو سکتا ہے؟ تے آپ سرکار نے کی فرمایا، میں اپنے امی ابو قربان کر دیا سونے نبی پاک دیاں جتیاں تو کیویں نکھیڑے پا کے وکھا دیتے ہیں۔ اللہ دے نبی جی مومن بزدل بھی ہو سکتا ہے، مومن بخیل بھی ہو سکتا ہے۔ اللہ دے نبی جی مومن جھوٹا بھی ہو سکتا ہے، تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نہیں لوگوں مومن جھوٹ بول دا، اللہ سانو سچا بنا دے۔ جھوٹ دی تے اتنی نحوست ہوندی ہے، سنن ترمذی دی 1972 نمبر روایت ہے، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک باری جھوٹ بول دے نا، ساڑھے کل میرے وال دیکھو اے جو ہے وے صبح تو شام تک اے جانے تے ساڑھے جھوٹ جانن، لیکن المیہ ہے کہ سانو اج تک کسے دسیا ہی نہیں کہ اسی کس ڈگر تے چل رہے ہاں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ ایک جھوٹ مار دے، ایک جھوٹ، او دے تو رب دا فرشتہ 1 میل دور چلا جاندہ ہے۔ جھوٹے بندے نے بے شک امپورٹڈ پرفیومہ لگائیاں ہون، لیکن کدی روحانی اکھ دے نال جھوٹے نو ویکھو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ایک واری جھوٹ بول دے، او دی جھوٹ دی بدبو دی وجہ تو فرشتہ 1 میل او دے تو دور چلا جاندہ ہے۔ سادے تے جھٹکے لفظاں دے وچ دساں جیڑا بندہ جھوٹا ہوئے اس بندے چ روحانیت نہیں جے ہو سکتی، تے جیڑا بندہ جھوٹا ہوئے اس بندے دے قریب رب دے فرشتے نہیں جے ہوندے۔ دعا کرو اللہ سانو سچا بنا دے وے۔ بڑیاں ہی پریشانیاں، حافظ جی کوئی وظیفہ ہی دس دے ہو، 5000 دا نوٹ توڑانے آ پتہ لگدا، جدو مسجد دی جھولی چ پان لئی صرف ساڑھے کول 10 روپیے ہون تے اپنیاں ضرورتاں لئی 5-5 توڑائیے تے پھر یہی حال ہوندا ہے۔ حافظ جی 1000 دا نوٹ توڑانے آ پتہ نہیں لگدا، بے برکتی جئی ہو گئی ہے۔ آؤ فقیر وظیفہ عرض کر دے وے، لوگو جھوٹ بولنا چھڈ دیو، اللہ تو آٹے مال دے وچ برکتاں فرما دیں گے۔ میں نہیں کہہ رہے آم جگاں دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی پاک علیہ السلام نے فرمایا جھوٹ دی وجہ تو میرے مجمع دے وچ جڑے دکاندار کاروباری حضرات بیٹھے نے، اللہ دے واسطے توجہ، اسی
सौदा लैन लगिया झूठ, देन लगिया झूठ, कदम कदम ते झूठ। मेरे पाक पैगंबर फरमांदे ने झूठ मारन दे नाल जेड़ी कमाई इंसान कमांदा ओदे च बोलो बरकत। अल्लाह अकबर। एक और मौका साडा तकिया कलाम बन चुका है। असी कसमां उठा के सौदे बेचने ते कसमां उठा के असी अपने कस्टमर नूं अपने अंधे एतमाद दे विच लियाउने नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सी कसम खान नाल माल ते विक जांदा पर पैसिਆਂ दे विच बरकत नहीं जे रहिंदी। अज पैसे आउंदे मियाँ साहब नज़र आउंदे ने कि हज़ारां ते लखां कमा रहे हैं लेकिन जांदे नज़र नहीं आउंदे। कादे तो कि असां घट तोलना शुरू कर दिता है ते घट नापना शुरू कर दिता है। वलियां दी सिफते दस रहे साहिब कि रब दे वली झूठ बोलो बोल दे। मैनू फिर बगदाद वाले पीर साहब याद आ गए। शाह जी अल्लाह उन्हां ते करोड़ा रहमतां फरमा देन। पीर अब्दुल कादर जेलानी कह दो रहमतुल्लाही ताला छोटी जी उम्र ते हजरत पीर साहब दी वालिदा ने पीर अब्दुल कादर जेलानी रहमतुल्लाह अलैह नू एक काफले दे नाल तहसील इलम दे वास्ते रवाना कर दिता ते राह दे अंदर जेब खर्च दी जरूरत है। ज़ादे राह दियां अशरफियां सोने दियां पीर साहब दे कपड़ियां दे अंदर एक जेब बना के मां प्यारी ने ओदे विच पा दित्तियां ते नाल पीर साहब दी मां ने एक वसीयत कीती और पुत्र हालात चंगे आउन या मंदे आउन दुख आए या सुख आए झूठ बोलना। हाय असी अपने बच्चियां नूं डोरेमोन ते ला दिता है। काश अपने बच्चियां नूं इन्हां वलियां दे बचपन दियां ए हकीकी दास्ताना सुना के ते रब दे वलियां वाली डगर ते चलान दी कोशिश करिए। अल्लाह सानू ते साडियां औलादां नूं अपना वली बना ले। पुत्र हालात जिहो जे भी होन सोनिया झूठ नहीं बोलना। सुभान अल्लाह। पीर अब्दुल कादर जिलानी चले गए। राह दे अंदर काफले ते डाकुआं दा हमला हो गया। सारे काफले नूं लुट लिया गया। एक डाकू हजरत पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह दे कोल आया। मैं इन्हां वलियां दा मोतकदा ते इन्हां वलियां दा किस्सा अर्ज कर रहा हाँ कि अल्लाह ऐसा किरदार ते अमल किते मैनू भी तुहानू भी नसीब फरमा देन। एक डाकू आके आंदा ओ पुत्र तेरे कोल की है? हुण जे पीर साहब झूठ मार भी देंदे ते गुजारा हो जाना सी ना। कहन लगे मेरे को इन्ने हज़ार शर्फियाँ ने। और डाकू ने ना मजाक समझा कि निका जिहा बाल है। वो चला गया। दूजा आया छोटे तेरे कोल की है? पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह फरमाते हैं मेरे को इन्ने हज़ार शर्फियाँ ने। वो हजरत पीर साहब नूं ना पकड़ के ते अपने सरदार को लै गया। कहन लगा जी असी ए पुछने हाँ ते अगों जवाब दे रहे हैं। डाकुआं दा सरदार कहन लगे क्यों भाई तेरे कोल किन्नियां शर्फियां ने? पीर साहब फरमान लगे इन्ने हज़ार शर्फियां ने। कहन लगा कित्थे नहीं बाहर दियां जेबां ते नज़र नहीं आउंदियां। पीर साहब अपना सलूका ला के विखा दिता ते अंदर वालियां जेबां चों शर्फियां गिरा दित्तियां ते डाकू ना बड़ा ही हैरान होया ते सोची पै गया। सियाने आंदे ने अयाना गल करे ते सियाना कियास करे। डाकू कहन लगा ए पुत्र सानू ते नहीं सन लभियां ते जे तू नाम ही दसदा झूठ बोल देंदा ते बच जांदा ते तू झूठ क्यों नहीं बोलिया? ते पीर अब्दुल कादर जिलानी फरमान लगे लोगो ऐ ते रब दे वली इन औलिया इल्लल मुत्तकून जेड़े रब तो कदम कदम ते डरने वाले होंदे ने। पीर अब्दुल कादर जिलानी फरमान लगे मैं झूठ इस वास्ते नहीं बोलिया। मेरी अम्मी ने टुरदिया मैनू ये नसीहत की सी पुत्र पल्ले भावें कुछ ना रवे झूठ बोलना। और डाकू ना
رونے پی گیا، روئی جاندہ ہے تے آندہ ہے ایک بچہ ہو کے ماں دی گل نہیں موڑدا تے میں جوان ہو کے اج تک رب دی گل موڑدا آ رہے ہیں۔ اللہ نے پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ دی صدق بیانی دی کرامت تے برکت دے نال اس ڈاکوان دے سردار نو توبہ دی توفیق نصیب فرما کے پکا سچا مسلمان بنا دیتا۔ عرضیں کر رہے ہیں ویرو رب دے ولی، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ رب دے ولی جھوٹ نہیں بول دے، رب دے ولی اللہ دے حکمات عمل کر دے۔ آئیے پنجویں بات عرض کر دے ہم، رب دے ولی خشوع و خضوع والے، رب دے ولی قدم قدم تے رب تو ڈرنے والے۔ سورہ یونس دی جڑی آیت پڑھے ہیں اولیاء دے احترام دے وچ، میں تے آج جو تباہ تو ہندی کوشش کر رہے ہیں اللہ دی توفیق دے نال کہ اگر میرا کوئی پیارا، میرا صاحب، میرا کوئی دوست کہے کہ اسی ولیاں نو نہیں مندے، میں تو پھر عرض کر رہے ہیں کہ جڑا قرآن و سنت دا عامل ولی ہوئے او دے پیران دی جتی ساڑھے سر دا تاج ہے، او دے پیران دی خاک اسی اپنی آنکھاں دا سرما بنا لئیے۔ لیکن کون جنہاں نو قرآن ولی کہہ رہے ہیں؟ فرمایا الذین آمنوا وکانوا یتقون۔ اللہ اکبر، جنہ دے وچ زہد و تقوی تے خشوع و خضوع ہے۔ میں آج ایک کتاب دے وچ پڑھ رہا سا، امام ابو حنیفہ نعمان بن ثابت رحمت اللہ تعالی علیہ، عشاء دی نماز دا وقت ہے، مسجد دے اندر پہنچے، علی بن حسین اس وقت دے مؤذن نے، انہوں نے عشاء دی جماعت کھڑی کر دیتی۔ اللہ اکبر۔ حضرت نعمان بن ثابت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، عشاء دی نماز ہو رہی ہے تے آپ بھی آئے تے پچھے رل گئے آ کے نماز دے وچ، تے جڑے امام نے نا علی بن حسین وہ قرات کر رہے ہیں، سورۃ فاتحہ پڑھی تے او دے بعد امام سے پڑھ دینے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ پڑھ دے جدو قرآن دی سورت عشاء دی جماعت دے امام پڑھ رہے ہیں، امام ابو حنیفہ پیچھے کھڑے داروں کے دار روندے ہی جا رہے ہیں، اور سورہ زلزال پڑھ دیا فمن ثقلت موازینہ، جدو پڑھ دے نہ مقام تے پہنچے فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شر یرہ۔ لوگو جنہیں ایک ذرے دے برابر بھی نیکی کیتی ہوئے گی انہوں دا بدلہ مل جائے گا، تے جنہیں ایک ذرے دے برابر بھی برائی کیتی ہوئے گی انہوں رب دی دربار دے وچ بھگتنا پائے گا۔ اللہ رب دے ولی حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سلام پھری، اسی بھی نمازاں پڑھنے پڑھانے ہاں، پر ساڑیاں نمازاں دے وچوں زہد تے تقوی نہیں۔ حضرت اقبال نے کیا سی، میں جو کبھی سر بسجدہ ہوا تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں۔ دعا کرو اللہ ساڑیاں نمازاں اپنے نبیاں تے اپنے نبی دے صحابیاں تے اپنے ولیاں ورگیاں بنا دینا۔ اسی نماز تو فارغ ہو کے گپ شپ لانے ہاں، امام ابو حنیفہ نماز تو فارغ ہو کے ظہر کے تار روندے جا رہے ہیں۔ اللہ اکبر۔ جدے کل مسجد دی چابی سی نا،
انہیں سوچیا ایک بندہ چلو اپنی لے دے وچوں لگا ہے تے امام صاحب نو کی ڈسٹرب کرنا ہے۔ امام صاحب بہ کے نا تے روندے جا رہے ہیں، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، روندے جا رہے ہیں۔ وہ بندہ نا دیوا بلدی چھڑ کے تے چپ کر کے گھر ٹر گیا کہ میں ان حضرت دے خشوع و خضوع دے وچ تے حضرت دی روحانیت دے وچ تے حضرت تنہائی دے وچ بیٹھے پتہ نہیں کیڑیاں منزلاں دے وچ نے، میں ضرور انہاں نو تنگ کرنا ہے۔ او بندہ چلا گیا۔ اے رب دے ولی ہوندے نے جنہ دے زہد و تقوی تے جنہ دے خشوع و خضوع دا اے عالم ہوندا ہے۔ صبح دا وقت ہو گیا، او بندہ پھر واپس آیا، آندا میں جدو مسجد دے وچ واپس آیا تے جتے امام ابو حنیفہ نو رات روندے چھڑ کے گیا سام، پو دی ٹھٹر دی اتنی لمبی رات ہے، ساری رات ہی گزر گئی ہے تے صبح جدو میں مسجد دے وچ آیا تے مسجد دی کلی تنہائی دے وچ امام ابو حنیفہ دا چہرہ قبلے دی طرف ہے تے امام صاحب کھڑے انج کر کے اپنی داڑھی اپنے ہاتھ دے نال پکڑی ہوئی ہے تے کہہ رہے ہیں اللہ ایک ذرے دے برابر بھی برائی دا بدلہ لین والے آ، ایک ذرے دے برابر بھی نیکی دا اجر دین والے آ، اپنے بندے نعمان بن ثابت نو جہنم تو آزاد فرما دینا۔ اللہ اکبر، کیسے لوگ سن اور کیسا انہاں دا زہد تے تقوی تے خشوع و خضوع سی، جنہ دیاں ساریاں راتاں رب دے اگے روندیاں گزر جاندیاں سن۔ اور ویرو اے رب دے ولی ہوندے نے تے اے رب دے ولیاں دے عمل ہوندے نے۔ آخری بات، رب دے ولی اپنے ماپیاں دے تابعدار، تیرے گھر ولی موجود نے، تم باہر گدیاں تلاش کرنے تے تم باہر خانقاواں تلاش کر کے تے مرشد لبنے، تیرے گھر دے وچ ایک تیری ماں تے ایک تیرا باپ، دو مرشد تیرے گھر دے وچ موجود نے۔ میں عید دے خطبے دے وچ بھی عرض کیتا سی صاحب قربانی تے بڑے ذوق شوق دے نال کر دے ہو تے جے تیرے تے جمن والی ماں ہی ناراض ہووے تے جے تیرے تو تیرے باپ دا دلی دکھ دا ہووے تے دس تیریاں قربانیاں چے مانی دارت۔ صحیح مسلم روایت دا نمبر 2542، ابن جابر رضی اللہ عنہ اس روایت دے راوی، امیر المومنین حضرت عمر رضی اللہ عنہ دی خلافت دا دور ہے تے یمن تو نا ایک قافلہ آیا، حضرت عمر نو پتہ لگا، حضرت عمر رضی اللہ تعالیٰ دوڑ دے اس قافلے دے کول آپ آئے، کہنے لگے بھائی تسی یمن چوں آئے ہو؟ جی یمن چوں آئے ہیں۔ تو اڈے چوں کوئی کرن قبیلے دے لوگ ہیں نے؟ جی ہے نے۔ کرن قبیلے دی ایک شاخ ہے، کوئی او دے چوں بھی بندہ آئے؟ جی کرن قبیلے دی مراد شاخ دے وچوں بھی کچھ بندے آئے نے۔ امیر المومنین فرماندے نے انہاں دے وچ اویس بن عامر بھی ہے نے، سبحان اللہ، جی اویس بھی ہے نے۔ حضرت امیر المومنین لب دے اویس کرنی دے کول چلے گئے، آنی رب دے ولی تے آنی رب دے ولیاں دے محبوب عمل۔ امیر المومنین حضرت عمر رضی اللہ عنہ چاہ کے فرمان لگے تو اڈا تعلق یمن تو میں؟ جی میرا تعلق یمن تو میں۔ تسی کرن قبیلے چوں؟ جی میں کرن قبیلے چوں۔ تسی مراد شاخ دے وچوں؟ جی میں مراد شاخ دے وچوں۔ تو اڈا نام اویس بن عامر ہے؟ جی میرا نام اویس بن عامر ہے۔ تو انو پھل بیری ہوئی سی؟ جی منو پھل بیری ہوئی سی، ایک درم دے برابر پھل بیری رہ گئی، باقی رب نے شفا دے دیتی۔ اویس فرمان دینے جی ایک درم دے برابر میرے بدن تے پھل بیری دا داغ ہے، باقی رب نے شفا دے دیتی۔ تے اویس آندے نے تسی میری اینی انویسٹیگیشن کیوں پہ کر دے ہو؟ تے حضرت عمر فرماندے نے تسی وہ کہ جنہ دی بشارت منو سونے محمد مصطفیٰ سنا گئے نے صلی اللہ
نبی پاک دے دور دے وچ نا حضرت اویس تک اسلام دا پیغام پہنچ چکا سی. دل کردا جا کے سونے نبی پاک دے گورے گورے قدمہ دے وچ جگہ بنا لواں، لیکن کر دے وچ بیمار بڈھی ماں ہے. لوگو جیڑا اپنے والدین دا منکر ہوئے، جیڑے دل دے وچ والدین دا احترام نہ ہوئے، اور پورے زمانے دے ولیاں دے پیران دی خاک کیوں نہ چھان کے آ جائے. یاد رکھے آجے اگر ولایت چاہی دیئے تے رب دے ولیاں دے عمل ہوندے نے کہ رب دے ولی اپنے ماں باپ دے محترم، اپنے ماں باپ دے با ادب تے معتب ہویا کر دے نے. اویس فرماندے نے میرا تعارف تو انہوں کی میں. حضرت عمر کہنے لگے مینوں میرے نبی نے ایک دن فرمایا سی، عمر ایک وقت آئے گا یمن تو ایک امدادی قافلہ آئے گا، انہاں دے وچ قبیلہ کرن دے مراد شاخ دے ایک اویس بن عامر ہونگے جنہاں نو پھل بیری دے مطابق درم دے مطابق پھل بیری رہ گئی ہوئے گی. تے انہوں او دی ماں دی خدمت نے میرے کو لاؤن تو روک دیتا ہے. عمر جدوں رب دے اس سچے ولی دے نال تیری ملاقات ہوئے تے او دے تو اپنی بخشش دے واسطے دعا کروا لئی. حضرت اویس کرنی فرماندے نے ہاں میری ماں دی خدمت نے منوں آن تو روکیا. ہائے لکھاں ساک نے بندے دے ویچ دنیا نہیں ساک کوئی ماں دے ساک ورگا، اور پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں ماں دے پیران دی خاک ورگا. ہائے صدقے جاواں ماں دے ادب تے احترام دی وجہ تو رب نے اویس کرنی نو یہ مقام دیتا ہے کہ میرے نبی وصیت فرما رہے ہیں کہ جدوں اویس کرنی دے نال تو اڈی ملاقات ہوئے تے دے تو اپنے واسطے تے میری امت دے واسطے دعا کروا لے آجے. آخری گزارش، حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ بہت بڑے ولی ہوئے نے. میں جولیہ دے حالات عرض کر رہے ہیں اللہ دی توفیق دینا. ولی کی میں بنے، ولیاں دے عمل کیسے ہوندے نے. حضرت با یزید بستامی چھوٹے جانے بہتی ٹھٹر دی رات تے کنہ دے ویچ ماں دی آواز آ گئی، با یزید بیٹا منو پانی پلا دے. حضرت با یزید بستامی جدوں گھڑے دی طرف جان دے نے دیکھے آ گھڑے دے اندر پانی کوئی نہیں، سردی دی ٹھٹر دی رات ہے، ککر پیرے ہیں. تے با یزید بستامی برتن پھڑیا تے کنویں دی طرف نکل گئے. اے رب دے ولی ہویا کر دے نے. اللہ اکبر. ٹھٹر دی رات تیرے ڈر دی وجہ تو تے آج تیرا باپ تینوں کوئی حکم نہیں کر سکتا، تیرے غصے دی وجہ تو آج تیری ماں تیرے نال کلام نہیں کرتی. لوگو اگر رب نے یہ نعمتاں دتیاں نے تے انہاں دی قدر کر لو. حضرت با یزید ماں دے احترام دے وچ دوڑ دے جا رہے ہیں. کنویں تے گئے تے جا کے برتن دے وچ پانی بھر دینے، ککر پہ رہے ہیں، ٹھٹر دی رات برف باری ہو رہی ہے. حضرت با یزید بستامی واپس آئے، واپس آ کے ویکھے آتے ماں پانی مانگ دی دوبارہ سو چکی ہے. ہن با یزید بستامی جی دے دل دے وچ وی خیال ہے جے میں سو گیا میری ماں نو دوبارہ کتے پیاس دی طلب نہ ہو جائے، تے جے ماں نو جگایا کتے ماں دے آرام دے وچ خلل نہ پہ جائے. تو زبزب دا عالم ہے تے انج کر کے نا پیالہ ہاتھ دے وچ پکڑ کے تے با یزید اپنی ماں دے سرانے کھڑے نے. صاحب منیا کہ تُوں ترقی دیاں منازل طے کردہ، تیری اکانومی بڑی مضبوط، تیرا حلقہ احباب بڑا وسیع، لیکن کدے انہاں دو ہستیاں نو نہ بھلیا کر جنہاں تیرا برائٹ فیوچر بنان دے واسطے اپنا ماضی حال تے مستقبل سبھی کچھ برباد کر دیتا. انہاں دی قدر پوچھنی ہوں نہ تو پوچھ جنہاں دے کولوں یہ نعمتاں چھن لیاں گئیاں.
سردی دی رات ہے تے با یزید بستامی کھڑے نے تے با یزید دے دل دے وچ اپنے بچپن دے او بھی تے دن ہون گے ایک مائی تے او مائے سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ لوریاں دین دی لوریاں دین دی تھوڑا سوندی خدمت وچ اماندہ عید دیاڑے ماپیاں والے ایشا خوشیاں کر دے ماما باج یتیم نو مانے اور رو رو ہو کے پر دے حضرت با یزید کھڑے تے دل دے وچے بھی خیال آ رہے کہ دے میری امی دی نیند دے وچ خلل نہ پہ جائے اللہ جنہ دیاں پیاریاں امیاں دنیا تو ٹر گئیاں کروٹ کروٹ جنت نصیب فرما دے اللہ جنہ دے پیارے والدین دنیا تو جا چکے انہ دیاں قبرہ نور نل منور فرما دے اللہ جنہ دے والدین بقید حیات نے ماپیاں دا ادب احترام نصیب فرما دے ویکھو صاحب ولی کمیں بندہ ہے با یزید کھڑے تے سردی دی شدت اتنی میں حلیت الاولیاء ایک کتاب ہے پڑھے ہے انج کر کے با یزید بستامی نے وہ برتن و پیالہ پکڑے ہے تے سردی دی شدت اتنی کہ با یزید بستامی دے اے انگلیاں دے پورے سردی دی وجہ تو برف بن کے تے پیالے دی ٹھنڈک دی وجہ تو دے نال چمٹ گئے تے جدوں انج کر کے تے او اپنی انگلیاں جدا کرنیاں چاہیاں تے انگلیاں دے وچوں خون جاری ہو گیا لیکن ماں دے آرام دے وچ خلل نہیں آن دیتا ماں اپنی نیند تو آپ بیدار ہوئیاں تے ہن پہ آسرانے پتر کھڑا ہے تے پتر دیاں انگلیاں دے وچوں خون دیکھیا ساری گل دا پتہ لگا تے ماں نے انج کر کے تے دعا دے واسطے ہاتھ اٹھا دیتا ماں دیئے اللہ میرے با یزید نو اپنا ولی بنا لے اللہ میرے با یزید نو اپنے ولیاں دے وچ لکھ لے ایک ماں دی دعا ہے ماں دا رب نے دل ہی ایسا بنایا ہے کروں ٹریے نا تے ماں صرف اپنے پتر نہیں دعا نہیں دین دی ماں دیئے اللہ ساریاں دے پتران دی خیر ہووے اللہ ساریاں دے بچیاں دی خیر ہووے تے اپنے پتر دے کنڈ تے ہاتھ پیر کے آندیے جا پتر جتھے پیر ہووی انشاءاللہ خیر ہووی جیڑے ماما دیاں دعاواں تو محروم نے دعا کرو اللہ انہ دیاں ماما نو جنت دے اللہ بالا خانے نصیب فرما دے ماں ہاتھ چوکے دعا کر دیئے اللہ میرے با یزید نو اپنے ولیاں دے وچ لکھ لو اللہ میرے با یزید نو اپنا ولی بنا لو پھر اٹھائیے تاریخ دیاں کتب ماں دی دعا تے ماں دے ادب دی برکت دے نال اللہ نے حضرت با یزید بستامی نو وقت دا اتنا بڑا ولی بنا دیتا کہ عام اولیاء اور عام علماء حضرت با یزید بستامی دے قدمہ دے وچ آ کے اپنے علم دی پیاس بجایا کر دے سن دعا ہے کہ ولیاں دیاں جنہ نیک خصلتان دا ذکر میں اج دے خطبہ جمعہ دے وچ کیتا ہے اور جنہ محبوب اعمال دی وجہ تو اے رب دے بندے اللہ دے ولی بن گئے اللہ منو تو انو تے ساڑیاں اولاداں نویں اپنے اولیاء دے وچ شامل فرما لن اور نیک خصلتاں اللہ ساڑے وچ پیدا فرما دن آخر دعوانا الحمدللہ رب العالمین.